ضلع ساہیوال، ضلع پاک پتن، ضلع اکھاڑا دے ساتھیو السلام علیکم ورحمۃ اللہ۔ پاک پتن دی منظوری دے سلسلے کل انشاءاللہ العزیز ساہیوال RPO دے دفتر دے کول اپنے تمام دوست احباب جمع ہون گے۔ پیر سید عبدالرزاق شاہ صاحب اور محمد نعیم خان صاحب بلوچ اور دیگر تہاڈیاں قیادتاں انشاءاللہ اتھے موجود ہون گیاں، لہذا کل 8 بجے دن نو ہر صورت RPO دے دفتر ساہیوال جمع ہونا ہے، ضرور غفلت نہ فرمانا۔ اللہ پاک کامیابی عطا فرماوے، دارین دی کامیابی عطا فرماوے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ فضل احمد چشتی، سندر، لاہور۔